ہوں اساں انشاءاللہ اپنے آخری خطیب خصوصی خطاب فاضل نوجوان مقرری جی شان حضرت مولانا قاسم رحیم صاحب انہوں میں دعوت دواں گا سٹیج تے ہوں اپنے خیالات کا اظہار فرمون قاری قاسم رحیم صاحب۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم فلا تظلموا فیہن انفسکم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ گناہ کر کے سہولت ہے توبہ کرنے کی، کیوں بھی ہے بھی سہولت کہ نہیں؟ گناہ کر کے سہولت ہے توبہ کرنے کی، یہی سوچ کر بہت سے لوگ خراب ہوئے ہیں، مت کر گناہ ایک توبہ کی آس پر اے انسان، بے اعتبار سی موت ہے نہ جانے کہاں آ جائے۔ تمام طرح دیاں تعریفاں اللہ ذوالجلال والاکرام دی ذات پاک واسطے نے۔ درود و سلام نبی رحمت رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے نے۔ رحمت اور بخشش دی دعا جتنے بھی اللہ پاک دے نیک بندے اور بندیاں نے ان تمام واسطے نے۔ میرے تو قبل محترم جناب مولانا قاری عثمان شاکر صاحب دو بیماریاں دی نشاندہی کر رہے سن جیڑیاں اس وقت معاشرے دے اندر عروج دے نے۔ ایک بیماری کسی دی پگڑی اچھالنی اور دوسری بیماری اندر وڑ کے تے او دی عزت نو اچھالنا۔ یاد رکھیا جے نبی علیہ السلام نے فرمایا جس بندے دے اندر کوئی عیب ہوئے گناہ ہوئے اس زندگی دے اندر توبہ کر جائے تے لوگ تانا مارنوں نہ باز آن۔ میرے محبوب نے فرمایا انی دیر تک اس بندے نو موت نہیں آئے گی جنی دیر تک اللہ انہوں اس گناہ دے اندر مبتلا نہیں کر دے گا۔ تو بھائی غلام مرتضیٰ نے آج دیئے مجلس بزم سجائی، اللہ تعالیٰ ساڑھے سارے وہاں سے اصلاح دا ذریعہ بنا دے۔ میں تو سا احباب دے سامنے جس بات نو رکھنا ہے وہ کرن دے اندر بڑی آسان ہے مگر نقصان دے اندر اتنی زیادہ ہے کہ موت دی مشکلات تو ادھے نقصان شروع ہو جاندے نے اور نتیجے دے اندر بعض اوقات اللہ دی جہنم دا اعلان ہوتا ہے۔ وہ بات کی ہے وہ ہے ظلم۔ ظلم دی بات ہوئی ہے تے ساڑھے ذہنہ دے اندر بات آئی شاید یہ ہوئی ہے جڑا فلسطین دے اندر ہو رہے ہیں۔
جس ظلم دی بات میں تساں احباب دے نال کرنا چاہنا ایدہ تعلق ساڑیاں زندگیاں دے نال ہے۔ رب ارض و سما نے سانو لا تعداد بے شمار ان گنت بے حد و حساب اپنیاں نعمتاں دے نال نوازے۔ وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، مالک فرماندہ ہے شمار کرن بہ جو شمار نہیں جے کر سکتے میریاں اینیاں نعمتاں نے تواڈے تے۔ اکھ بہت بڑی نعمت ہے، مگر اس نعمت دے اندر اگر ہدایت نہ ہوئے پھر یہ نعمت ہو سکتا ہے تیرے واسطے عذاب دا ذریعہ اور سبب بن جائے۔ اور اس اکھ دے اندر بے ہدایتی ادو آندی ہے جدو انسان اس اکھ دے نال ظلم کر دے۔ زبان بھی اللہ پاک دی بہت بڑی نعمت ہے، مگر یہ زبان اگر ہدایت تو خالی ہوئے اور یاد رکھے اجے جسم دے جتنے بھی اعضاء نے انہاں دے اندروں زبان ایک ایسا حصہ ہے انسان دے جسم دا کہ جیس کلی زبان دے صرف 40 کبیرہ گناہ نے، جسم دے کسے حصے دے اننے زیادہ گناہ نہیں جننے زیادہ گناہ زبان کلی دے۔ نبی علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا بہت سارے لوگاں دا فیصلہ اللہ انہاں دی زبان دے پارو جہنم دا فرما دین گے کہ انہاں لوگاں دی زبان چنگی نہیں سی۔ گویا اگر زبان دے اندر ہدایت نہیں پھر اے زبان تیرے واسطے ذلت دا عذاب دا ذریعہ اور سبب ہے۔ اور اس زبان دے اندر ہدایت کدوں ختم ہوندی ہے جدو بندہ اس زبان دے نال ظلم کر دے، کسے دی پگڑی اچھال دے، بند کوٹھڑی دے اندر بیٹھ کے دوستان دی محفل نو گرمان واسے کسے دی عیب جوئی کر دے۔ تفصیلاً بات میرے پیارے بھائی کر چکے نے۔ اسی طرح کان نے، ہاتھ نے، پیٹ ایک ایک چیز اللہ پاک دی نعمت ہے۔ اگر انہاں نعمتاں دے اندر میرے محترم بھائیو ہدایت نہیں پھر اے نعمتاں تیرے اور میرے واسطے ذلت اور عذاب دا ذریعہ اور سبب نے۔ اچھی رہائش نبی علیہ السلام نے فرمایا بندے دی خوش بختی دی علامت ہے۔ اگر اس چنگی اچھی رہائش دے اندر ہدایت نہیں پھر اے رہائش بھی ہو سکتا ہے تیرے اور میرے واسطے ذلت دا سامان بن جائے۔ نعمتاں دے اندر ہدایت ختم کدوں ہوندی ہے جدو بندے دے اندر ظلم آندا ہے۔ اور ظلم دیاں انشاءاللہ میں 3 قسمہ تواڈے سامنے رکھاں گا، یاد کر کے لے جاؤ گے تو موت قبر آخرت چ فائدہ ہوئے گا، کان جھاڑ کے چلے جاؤ گے تے جتھے اینا سنایا ٹھیری لایا جے اتے ایدی بھی ٹھیری لا دیا جے۔ اگے سنان نو بہت تھوڑا ہوندہ سی، لوگ پڑھ دے زیادہ ہوندے سن، عمل دے اندر پکے ہوندے سن۔ ہن سنان نو بڑے بڑے لہجے، بڑے بڑے ترنم، آوازاں بہت کچھ ہے، مگر عمل دے اندر آج اتنا ہی مسلمان ذلیل نظر آ رہے ہیں۔
میرے محترم بھائیو قرآن عظیم دا جس مقام نو تس احباب دے سامنے تلاوت کیتا ہے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے فلا تظلموا فیہن انفسکم یہ میرا پیغام نہیں، حضرت عمر فاروق صاحب دا پیغام نہیں، شاکر صاحب دا پیغام نہیں، کسی اور بڑے دا پیغام نہیں، عرشاں والے مالک و خالق دا پیغام ہے۔ قرآن نے فرمایا فلا تظلموا فیہن انفسکم، او لوگو اپنی جاننا تے ظلم نہ کرو نا۔ آؤ میرے محترم بھائیو میں بات نو اختصار دے نال سمیٹنا چاہنا۔ ظلم دی پہلی قسم اللہ اکبر کبیرہ فرمایا ان الشرک لظلم عظیم، کائنات دا سب نالوں بڑا ظلم کیے کہ بندہ اللہ پاک دے نال شرک کرے، اپنے پیدا کرن والے دے نال، اپنے مالک و خالق دے نال کسے اور نو شریک ٹھہرائے نا، اللہ دیاں طاقتاں کسے اور دے اندر بھی تقسیم کرے نا۔ اے ظلم میرے رب نو برداشت نہیں، اے ظلم میرا اللہ معاف نہیں کرے گا نا۔ سیدنا لقمان بیٹے نو کہندے نے اپنے بیٹے نو نصیحت کر دینے، فرمایا یا بنیا لا تشرک باللہ، او میرے پتر میرے بیٹا اللہ پاک دے نال شرک نہیں کرنا نا۔ ماپے بیٹھے ہو میں اللہ دا واسطہ دے کے دعوت فکر دینی چاہنا، کدے تمہیں اپنے چھوٹے بیٹے نو اپنی بیٹیاں نو بٹھا کے اللہ پاک دا تعارف کروایا ہی، اللہ پاک دی ذات دے بارے دسیا ہی نا۔ انہا بچیاں دے کچھے سینہ دے اندر اپنے اللہ دی طاقت پرنی شروع کر دے۔ اللہ اکبر کبیرہ دسیا کر میرے پتر، اے آسمان اللہ پاک نے بنائے نے، بغیر سہاریاں دے بنائے نے، ایک قوتاں تے طاقتاں تے پاوراں صرف کلے اللہ دیاں نے نا۔ دسیا کر پتراں تھک جانے نیند آ جاندی ہے، ساڑھے جسماں دے اندر کمزوری ہے نا، مگر جن نے سانو پیدا کیتا ہے، جن نے سانو بنایا ہے نا، وہ ذات کہنی ہے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم۔ اللہ اکبر کبیرہ۔ او میرے ویر اللہ پاک دے نال شرک کریں گا، اے بہت بڑا ظلم ہے نا۔ نبی آدم آئے اللہ اکبر کبیرہ، لوگاں اس شرک تو بعد رہن واسے واز کر کے گئے۔ نبی نو آئے قوم نو ایہی پیغام دیتا ہے نا کہ مالک و خالق صرف کلا اللہ عرشہ والا ہے نا۔ نبی ابراہیم علیہ السلام آئے، لوگاں نے بڑیاں پریشانیاں دیتیاں نے، مگر ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو بھی دسیا ہے نا کہ میں اللہ دے نال شرک نہیں کرانگا، قوم نو بھی دسیا ہے رب نال شرک نہیں، بادشاہ نو بھی دسیا ہے رب نال شرک نہیں۔ انہاں نے علاقہ چھڑن تے مجبور کر دیتا ہے، حتیٰ کہ اگ دے اندر سٹن دے فیصلے کر لینے، مگر نبی ابراہیم
ابراہیم کریم علیہ السلام نے دسیا ہے لوگو اللہ پاک دے نال شرک کسے صورت برداشت نہیں اگ دے اندر جانا پیندا ہے تکلیف برداشت کرنیاں پیندیاں نے اللہ پاک دے نال شرک نہیں ہے بہت بڑا ظلم ہے نا اگر ایک ایک نبی دی ترتیب نہ بات کرا بڑا وقت چاہیدہ ہے آؤ میں جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے دس جوانا نبی پاک علیہ السلام نے اپنا وقت مکے دے اندر گزاریا ہے 10 دن نہیں 10 مہینے نہیں 10 سال نہیں اللہ اکبر کبیرہ 40 سال دا پیریڈ میرے مدنی کریم علیہ السلام نے انہاں لوگاں دے اندر گزاریا ہے پھر انہاں لوگاں نو پوچھیا ہے او لوگو میری ذات دے بارے تہاڈا کی ایمان ہے یہ کہندے نے تیرے جیسا سچا سچا کھرا انسان اسی اپنی زندگی دے اندر نہیں ویکھیا اپنے وڈیاں کولوں بھی نہیں سنیا تیرے جنہ امانت دار تیرے جنہ سچا کھرا بندہ سی نہیں ویکھیا میرے پاک مدنی کریم علیہ السلام انج کر کے صفا پہاڑی تے چڑھ جاندے نے فرمایا اگر میں محمد توانو اے بات کواں صلی اللہ علیہ وسلم کہ اس پہاڑی دے پچھوں ایک لشکر آ رہا ہے تو آڈے تے حملہ کرنے واسطے تے دسو میری گل تے اعتماد کرو گے آکھیا کہ زندگی دے اندر کدے جھوٹ بول دیا نہیں ویکھیا اگر کہہ دو گے اسی من لواں گے اپنے دفاع واسطے انہاں نہ لڑن واسطے تیار کھڑے ہو جاواں گے نبی پاک نے فرمایا پھر سن لو پڑھو لا الہ الا اللہ اے سبق جوان بھی بھول گیا ہے بڑھا بھی بھول گیا ہے بچے بھول گئے عورتاں بھول گیاں گھراں دے اندر ذلتاں جسماں دے اتے نحوستاں آ گئیاں نے اللہ اکبر کبیرہ او میرے ویر نعمتاں دے ٹیر لگے نے ہدایت تو خالی مسلمان نظر آ رہا ہے وجہ کی ہے اللہ پاک دے نال بندہ ظلم اللہ پاک دے نال شرک کردا ہے نا میرے پاک نبی نے فرمایا لوگو لا الہ الا اللہ اللہ پاک دے بارے گواہی دے دو کہ ساڈا داتا اللہ ہے ساڈا مشکل کشا اللہ ہے ساڈا حاجت روا اللہ ہے ساڈا لجپال اللہ ہے ساڈا غریب نواز اللہ ہے ساڈیاں ڈوبیاں تارن والا اللہ ہے سانو عزتاں دین والا اللہ ہے سانو اولاداں دین والا اللہ ہے اولاداں نو مستقبل اولاداں دے خوبصورت کرن والا ساڈا اللہ ہے نا ایک گل انہاں نو ہضم نہ ہوئی انہاں لوگاں نے آوازاں کسنیاں شروع کر دتیاں نے تے سب نالوں پہلے چچا بولے ہے آکھیا تیرے ہاتھ ٹوٹ جان سانو اس گل واسطے ایتھے بلایا سی اللہ پاک نے اپنے محبوب دا دفاع کیتا ہے میرے رب نو اپنے نبی دے بارے کوئی بات برداشت نہیں او امتیا تو بے شمار سنتاں دا قاتل ہے اپنے آپ نو اہل حدیث کہلوانا ہے اپنے آپ نو اہل سنت مکتبہ فکر دے نال تیرا تعلق ہے اپنے آپ نو دیوبندی کہلوانا ہے تینو تیرا اہل حدیث ہونا مبارک ہے تینو تیرا اہل سنت بریلوی ہونا مبارک ہے تینو تیرا دیوبندی ہونا مبارک ہے مگر یاد رکھی اگر اللہ پاک دی توحید دے نال پیار نہیں پھر اللہ پاک تباہ کر دین گے اللہ اکبر کبیرہ میرے رب نے دفاع کیتا ہے فرمایا تبت یدا ابھی لغب و تب ما اغنا عنہ مالو و ما کسب سیصلا نارا
ذات لہب وامرأته حمالة الحطب فی جیدها حبل من مسد۔ اللہ اکبر کبیرہ، میرے نبی دیاں تکلیف دا آغاز ہو جاندا ہے۔ انہاں بدبختاں تانے مارے جے میرے نبی نو اللہ پاک نے نرینہ اولاد بیٹیاں والی عطا کیتی، بچپن دے اندر فوت ہو جاندے نے، انہاں پھر تانے مارے، رب نے پھر دفاع کیتا، کیوں رب نو غیرت بڑی ہے، رب نو اپنی توحید تے الوہیت دے نال پیار بڑا ہے۔ اللہ او بندہ میرے رب نو بڑا ہی پیارا لگدا ہے جڑا رب رب کرن والا ہوئے، جڑا اپنے اس کلے رب نو مشکل کشا سمجھن والا ہوئے۔ تیری تکلیف تے اللہ دلا سے اتار دینے، نبی کریم علیہ السلام دے بیٹے فوت ہوئے نے، انہاں نے تانے مارے نے، اللہ فرمان دینے سونیا پریشان نہ ہو، اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ سونیا محبوبہ، اے ابتر نے، اے دھمکٹ نے، اے ختم ہون والے نے، یاد رکھیں وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔ اے دنیا جتوں شروع ہوندی ہے، جتھے دی انتہا ہے، اگر سہراواں دے اندر میں رب دا نام لیا جائے گا، سونیا محبوبہ ورفعنا لک ذکرک، اسی تیرا ذکر بلند کر دے گے۔ اگر پانیاں دے اندر میں رب دی ربوبیت دا اعلان ہوئے گا، تیری رسالت دا بھی اعلان ہوئے گا، اگر پہاڑاں تے میری الوہیت دا اعلان ہوئے گا، تیری نبوت دا اعلان ہوئے گا، اگر بسیاں شہراں دے اندر میں رب دا اعلان کیتا جائے گا، سونیا محبوبہ تیری نبوت دے اعلان بھی ہون گے، تیرے نام نو بھی پکاریا جائے گا۔ اج فجر ٹائم ہوئے، زور اثر مغرب عشاء دا ٹائم ہوئے، جتھے موذن کہندا اللہ اکبر اللہ اکبر، ان دی اذان مکمل نہیں، جدوں تک نہیں کہہ لیندا اشہد ان محمد رسول اللہ۔ اور میرے ویر اس توحید دی خاطر، اس ظلم دے خاتمے دی خاطر میرے پیغمبر نے اپنے دندان مبارک نو شہید کروایا ہے۔ کتے میرے پیغمبر تے گندیاں اوجریاں چھٹیاں گئیاں نے، کتے میرے پیغمبر نو بیٹیاں دے نال ستایا گیا ہے نا، کتے میرے پیغمبر نو اللہ اکبر کبیرہ شب ابی طالب دے اندر انہا ظالمان نے پتے تے پانی تے مجبور کر دیتا ہے نا۔ کون نبی ہے جدے بارے اللہ فرمان دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اس توحید دی خاطر، اس ظلم دے خاطر، اس ظلم دے خاتمے دی خاطر میرے اکابرین نے اللہ ذوالجلال والاکرام دی قسم اپنیاں جاناں دی قربانی دیتی، اپنیاں اولاداں دی قربانی دیتی۔ اللہ اکبر کبیرہ اپنے جائیداد نو قربان کر دیتا ہے کہ اے ظلم نہیں کرنا، اے زیادتی نہیں کرنی۔ میرے محبوب کریم علیہ السلام، اللہ اکبر کبیرہ، انہا ظالمان نے میرے نبی دے صحابہ نو ستایا ہے، کتے پیاری سمیہ نو دو ٹکڑیاں دے اندر کر کے رکھ دیتا ہے نا، کتے پیارے خبیب نو سولی تے چڑھا دیتا ہے نا، کتے پیارے بلال
نو جل دے کولیاں تے لٹا دیتا ہے نا، وہ جرم کی ہے، زیادتی کی ہے۔ ایک اللہ دی بات کیتی جاندی ہے، ایک رب دی ربوبیت دی بات کیتی جاندی ہے۔ اور یاد رکھیا جائے اگر اے ظلم کرو گے نعمتاں دے باوجود اللہ پاک انہاں نعمتاں دے اندروں ہدایت نو فارغ کر دین گے، پھر اکھ تے ہوئے گی مگر حیا نہیں ہوئے گا، اس زبان تے ہوئے گی مگر دے اندر اخلاق نہیں ہوئے گا، ایک کان تے ہون گے مگر نعمت ہوئے گی، ہدایت تو خالی ہون گے۔ قرآن تے میرے محترم بھائیو ایک کان نہیں لگن گے، انڈیا دی کنجری تے گانیاں تے ڈرامیاں تے ایک کان گھنٹا گھنٹا لگے رہن گے۔ وجہ کی ہے اے بندہ ظلم کرنے والا ہے نا میرے محترم بھائیو، اگر کہیں دے ہو قاری صاحب حضرت صاحب میں تے اے ظلم نہیں کردہ، پھر میں بے ہدایتہ کیوں ہوا، پھر میریاں نعمتاں دے اندروں ہدایت کیوں چلی گئی ہے۔ آؤ میرے محترم بھائیو ظلم دی دوسری قسم دسنی چاہنا، او کیے کہ بندہ کسے دے نال زیادتی کردہ ہے۔ اللہ اکبر کبیرہ، اے رب نال وفادار ہے، نمازاں پوریاں پڑھدا ہے، قرآن دی تلاوت ہے، رمضان دے روزے بھی رکھدا ہے نا، مگر اے دے نال اے دیاں محلے والیاں دے نال زیادتیاں نے نا، رشتہ داراں دے نال زیادتیاں نے نا، اور لوگاں دے نال اے نو اللہ پاک نے عزت کرسی عطا کر دیتی ہے۔ اے چودھری صاحب، اے وزیر صاحب، اے افسر صاحب، اے اپنے متحدہ دے نال اللہ اکبر زیادتی کردہ ہے۔ یاد رکھیا جائے میرے پیغمبر نے فرمایا او میرے صحابہ میری امت دا غریب آدمی کون ہے، مفلس آدمی کون ہے؟ صحابہ کہندے نے اللہ دے محبوب پیغمبر دس دے ہونا، میرے پاک مدنی کریم علیہ السلام نے فرمایا اے مفلس آدمی اوے اے آخرت دے غریبڑے دی گل ہون لگی جائے، آخرت دے مفلس دی گل ہون لگی جائے، فرمایا میرے صحابہ آخرت دا غریبڑا بندہ ہووے کہ جدے کول نمازاں ساریاں ہون گیاں، عقیدہ توحید ہوئے گا، رمضان دے روزے ہون گے، قرآن دیاں تلاوتاں ہون گیاں، صدقہ و خیرات ہوئے گا، بڑیاں بڑیاں نیکیاں دے ٹیر ہون گے دے کول، تے ادھرو اللہ پاک اے دیاں نیکیاں نوے کے اے دے بارے جنت دا اعلان کر دین گے نا۔ پھر ادھر اللہ اکبر فرشتے لے کے جنت دی طرف جان لگن گے، او ذات اوے علیم بذات صدور ذات ہے، جیڑی گل اجے دل چ پیدا ہونی ہے میرا رب تے او گل بھی جاندہ ہے، مگر بات کھولی جا رہی ہے تیری اور میری تربیت اصلاح واسطے۔ اللہ اکبر کبیرہ، میرے مدنی کریم علیہ السلام نے فرمایا اے جنت دی طرف جان لگے گا کہ ادھروں ایک آواز آئے گی، اللہ جتے انصاف دا دن ہے، اللہ جتے ظلم دا دن نہیں، اے حاجی صاحب دیاں نمازاں دا انکار نہیں، اے تاجر صاحب دی سخاوت دا انکار نہیں، اس جج دے انصاف دا انکار نہیں، اللہ دی قابلیت دا انکار نہیں، اے دیاں نیکیاں دا انکار نہیں، مگر اللہ انہیں میرے نال فلان زیادتی کیتی ہے۔ اے پہن شکوہ لے کے کھڑی ہوئے گی، برا شکوہ لے کے کھڑا ہوئے گا، اے محلے والا کھڑا ہوئے گا، اے تیرا متحد تیرا غلام تیرا ملازم کھڑا ہوئے گا۔ اللہ فرمان گے میرے فرشتیوں ہن انج کرو، انہا جنہ سوال کیتا ہے اوتھے نہ سفارش ہے نہ کوئی روپیہ پیسہ ہے، نہ اے تے سارے دھوکے ایتھے رہ جان گے،
اوتھے صرف انصاف ہوئے گا، نیکی اور بدی دا تبادلہ خیال کیتا جائے گا۔ اللہ دا واسطہ جے اپنیاں نمازاں نو سنبھال لو، قرآن نو سنبھال لو، اگے محنت پلے ککھ نہیں، پھر زبان دی بے لگامی دی وجہ تو محنت ضائع ہو رہی ہے، اکھ دی بے حیائی دی وجہ تو محنت ضائع ہو رہی ہے۔ اللہ فرمان گے فرشتیو انج کرو، اس وڈیرے دیاں، اس حاجی صاحب دیاں، اس مولوی صاحب دیاں، اس تاجر دیاں، اس بینک مینجر دیاں، اس افسر اعلیٰ افسر دیاں نیکیاں چک کے اے جڑا سوال کر دے انہوں دے دو نا۔ سوال کرنے والے آندے جان گے، نیکیاں تقسیم ہوندیاں جان گیاں، کہ اے دیاں نیکیاں ختم ہو جان گیاں، اجے سوال کرنے والے پیچھے ہون گے۔ اللہ ہونتے نیکیاں ختم ہو گیاں نے۔ اللہ فرشتیاں نو حکم دیندے نے ہن انج کرو، اے دے گناہ چوک کے اے دے تے پا کے انہوں الٹے منہ کر کے جہنم دے اندر سٹ دیو۔ فَلَا تَظْلِمُوا فِيهِنَّ أَنفُسَكُمْ۔ اج بولنا سوکھا ہے، سننا بھی سوکھا ہے، مننا منونا اللہ دی قسم موقع ہویا ہے۔ او میرے ویر اپنی عبادت دے نال اپنی عبادت نو ظلم تو پاک کر لے۔ اپنے بھائی نو گال کڈن تو پہلے، رشتہ دار دے بارے الزام تراشی کرن تو پہلے، اپنی بہن دا حق مارن تو پہلے، کسے نال زیادتی کرن تو پہلے سوچیا کر کہ کدھرے میریاں نیکیاں دا کباڑا نہ ہو جائے نا۔ آؤ ایک بات دستا جاواں اور اگلی قسم بیان کر کے بات نو سمیٹنا چاہنا۔ نبی علیہ السلام عمر دے آخری ایام نے بیماری ہے، میرے پیغمبر مسجد نبوی دے اندر تشریف لے آئے نے، ممبر پاک تے تشریف فرمانے، صحابہ انج کر کے بیٹھے نے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا، او میرے پیارے صحابہ، میرے دن بھی تواڈے وچ گزرے نے، میریاں راتاں بھی تواڈے وچ گزریاں نے، میرے معاملات بھی تواڈے نال ہوئے نے۔ اگر میں محمد نے کسے نال زیادتی کیتی ہے تے میرے کولوں بدلہ لے لو نا۔ اللہ اکبر کبیرہ، محبت نال درود پڑھ صلی اللہ علیہ وسلم۔ وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مرادیں غریبوں کی برلانے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، فقیروں کا ملجا ضعیفوں کا ماوا۔ اللہ اکبر کبیرہ، اے او نبی وے کہ جننے حجرات شجرہ دے حقوق بیان کر دیتے نے، جننے بچیاں دی محبت بیان کر دیتی ہے، جننے ایک ایک دے حق حقوق بیان کر دیتے نے۔ حق حقوق بیان کرن دا مقصد کوئی کسے نال زیادتی نہ کرے۔ اللہ اکبر کبیرہ، میرے محبوب دی ذات او ذات ہے کہ تینوں مینوں حکم ہے فلاں گناہ نہیں کرنا، فلاں جرم نہیں کرنا، فلاں نافرمانی نہیں کرنی، فلاں بغاوت نہیں کرنی، مگر میرا مدنی اوے جے دے بارے گناہ نو کہ میں میرے محبوب دے قریب نہیں جانا۔ اللہ اکبر کبیرہ، اے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک بار درود پڑھیا 10 نیکیاں اور 10 گناہ معاف ہو جاندے نے، 10 درجے جنت بلند ہو جاندے نے۔ منہ چ اللہ پاک مٹھاس سینے چ ایمان بھر دیندے نے۔ گل ایتھے مکدی نہیں، ایک دفعہ امتی درود زمین تے پڑھدا ہے، آسمانہ والا آسمان تو ویکھ کے خوش ہو جاندا ہے۔ اس کر کے جدوں بھی نبی دا نام آئے محبت دے نال پر درود پڑھیا کر، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ انج کر کے میرے نبی نے آکھیا ہے تے ایک کھڑا ہو جاندا ہے، کہندا سونیا محبوبہ تسی فلاں موقع تے صفاں درست کرا دیاں، مینوں چھڑی ماری سی۔ اللہ
اکبر کبیرہ کہ مچ جندہ ہے میرے نبی پاک علیہ السلام دے کنا تک بات آئی سیدنا عمر نے بھی بات سنی ہے اپنی تلوار نو ہتھ پا لیا ہے بڑی جلالی طبیعت دے فرمایا عمر بیٹھ جا آخرت دا معاملہ بڑا سخت ہے انہوں اپنا بدلہ پورا کرن دے صحابہ دی خواہش ہے کہ اے ساڑھے کولوں بدلہ لے لوے مگر میرے نبی امت نو پیغام دینا چاندے سان میرے نبی امت نو سبق دینا چاندے سان کہ میں بڑیاں تو بڑا اگر اپنے آپ نو پیش کر سکدا تو اڈی حسیت کی ہے اگر زیادتی کر جاؤ تے معافی منگ لیا کرو اللہ اکبر کبیرہ بہن نال زیادتی کیتی معافی منگ لے اللہ دی قسم عزت کٹ دی نہیں اللہ بدا دین گے اللہ اکبر کبیرہ نبی پاک علیہ السلام نے جدو انج کر کے بات کہی ہے اے اگے بڑھ دے آندہ سونیا محبوبہ میں تے غریب بڑھا جیا سی میرے تے جسم تے کپڑا بھی نہیں سی انج کر کے میرے محبوب نے کمیز اوپر اٹھائی ہے نا اللہ اکبر کبیرہ صحابہ دے اندر عجیبی کفیت نا اے غلام اگے بڑھ دے بڑھ کے انہیں میرے نبی دے جسم پاک تے ہونٹ را کے بوسے لینے شروع کر دیتے نے کہ نہ سونیا تسی کدوں زیادتیاں کر دے جائے میں تے بخشش دا بہانہ تلاش کر رہا سی کہ میرا جسم تو اڈے نال لگ جائے اللہ جہنم دی اگ حرام کر دوے فلا تظلمو فی انفسکم اور پہلی قسم میرے محترم بھائیو کسے بھی صورت اللہ دے نال شرک نہیں کرنا اور دوسری قسم اپنیاں عبادتاں ریاستاں دے نال کسے دوسرے دے نال زیادتی زبان درازی نہیں کرنی اور تیسری اور آخری بات اللہ اکبر کبیرہ ظلم دی تیسری قسم اے وے کہ انسان اللہ پاک دی نافرمانی کر دیاں گناہ کر دے اے دے گناہ دا تعلق اے دی اکھ نال ہے اے دے گناہ دا تعلق اے دے کھن نال ہے اے دے گناہ دا تعلق اے دی زبان نال ہے اے دے گناہ دا تعلق اے دے دل و دماغ دے نال ہے اے دے گناہ دا تعلق اے دی شرمگاہ دے نال ہے اے دے گناہ دا تعلق توجہ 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 اے دے گناہ دا تعلق اے دی تنہائی دے نال ہے یاد رکھے آجے اللہ فرماند نے کلا بل رانا علی قلوبہم ما کانوا یکسبون اللہ کہندے نے دن رات دیاں بغاوتاں ہٹ درمیاں بشرمیاں اے نفسیاں غلامیاں شیطان دیاں پیروکاریاں اے ماحول تے معاشرے نو خوش کر دیاں انہوں پتہ نہیں ہے تباہی دے کے صدانے تے پہنچ گئے عمر دے 40 سال ننگے 50 سال ننگے مولویاں دیاں تقریراں جمعے قرآن موجود پیغمبر دیا حدیث موجود مگر اے دیتے اثر نہیں آج فجر ضائع کل بھی ضائع فجر ضائع کر دیا 40 سال بیت گئے زور اثر مغربی شادہ تارک اور قرآن صرف رمضان تک رہ گئے اور میرے محترم بھائیو اگر انسان گناہ تو باز نہیں آئے گا اور بالخصوص تنہائی دے گناہ تو آج دے اس وقت دے اندر اے ظلم بڑا ہے بڑے پارسان نظر آن والے اللہ دی قسم تنہائیاں اس کالی راتوں بھی زیادہ کالیاں نے اگر قبر دی روشنی چاہنا ہے اپنی تنہائی نو روشن کر لے میرے محبوب نے فرمایا تہامہ پہاڑ جنیاں نیکیاں اللہ ضائع کر دین گے وجہ کیے سامنے نمازی قرآن پڑھن والا صدقہ خیرات کرن والا حیادہ لبادہ اوڑ کے چلن والا تنہائی دے اندر گیا اللہ دیاں حداں نو توڑ دے اے نوجوان اج برباد ہو گئے نے انہاں نوجوانہ دا
عبادت دے اندر دل نہیں لگدا اگر مجبورن آ جان کسے دینی مجلس کے اندر نماز واسطے قرآن کھولن دا اتفاق ہو جائے پھر انہاں نو لذت نہیں ملدی ذائقہ نہیں لبدا خوراک دے لحظے ذائقے واسطے شہر دے آخری کنارے تے چلے جاندے نے عبادت دے ذائقے دی کدے فکر ہی نہیں کیتی اور نماز دے اندر سکون چاہنا ہے ذائقہ چاہنا ہے کہ میرا دل لگ جائے فجر دے اندر زور دا شوق پیدا ہو جائے اثر دا میں شدائی بن جاواں مغرب دی فکر ہو جائے اور عشاء دی لگن لگ جائے مینوں چاہنا ہے کہ قرآن کھلے سرور نہ پڑا محبت نہ پڑا شروع کرا تے سپارے دا سپارہ پڑھ جاواں او میرے محترم بھائیو صرف ایک ہی بات ہے اپنیاں تنہائیاں نو اللہ اکبر کبیرہ او میرے محترم بھائیو پاک کر لو تنہائی پاک کرنا تیرا کام ہے اج ساری رات موبائلہ تے گندے پروگرام دے نال اج دے نوجوان کلمہ پڑھن والا ادا تعلق اہل سنت دے نال ہے اہل الحدیث کہلان والا مگر ساری رات گندے پروگرام تے اپنیاں اکھاں نو گندیاں کرن والا دل و دماغ نو گندیاں کرن والا شیطان نو خوش کرن والا نفسیاں خواہشات نو پورا کرن والا اور یاد رکھے اج مٹھے تے لگ گیا یہ گلاں چنگیاں نہیں لگ دیاں اور میرے محترم بھائیو جدو دی نوجوان دی تنہائی گندی ہو گئی ہے ایدی اکھ گندی ہو گئی ہے ایدی سماعت گندی ہو گئی ہے ایدی زبان گندی ہو گئی ہے ادوں دی میرے رب نے ایدے کولوں فجر دی توفیق لے لئی تو کی سمجھدا تیرا مالک ناراض ہوئے تیرے جسم تو لباس لا دے گا تیرا رزق اگوں پرے کر دے گا تیری گڈی تیرے کو لے لے گا تیرا مکان تیرے کو لے لے گا اور نہیں میرے محترم بھائیو اگر یہ دی حیثیت ہوں دی رب اکبر دی قسم میرا رب کافرانو ایک پانی دا کوٹ نہ دیندا میرا رب جدو بندے تے ناراض ہوندا ہے یاد رکھے آجے میرا رب او دے کول لباس واپس نہیں لیندا میرا رب او دے کولوں قرآن واپس لے لیندا ہے میرا رب جدو ناراض ہوندا ہے او دے کولوں کار تے سواری نہیں لیندا بلکہ میرا رب او دے کولوں سجدے دی توفیق لے لیندا ہے محاسبہ کرو کہ ساڈی زندگی دے کس حصے دے اندر ظلم جا رہے ہیں کہ تے رب نال تے نہیں کر رہے کسے دے نال میرے ظلم دا تعلق تے نہیں یا پھر میں اپنے آپ دے نال تے ظلم نہیں کر رہا وہ انہا اکھانو تنہائی جپاک رکھیا کر میرے محبوب نے فرمایا اللہ جنت دے اندر انہا اکھان دے نال مومنو اپنی ذات دیدار کروان گے او کڈا سونا سما پر بہار ہوئے گا جدوں اللہ پاک دا دیدار ہوئے گا او موجاں لیندے اوتھے رب دے پیارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے یاد رکھیں اگر ایسے من مانی لاپرواہی سستی دے نال شیطان دی پیروکاری دے نال نفس دی غلامی دے نال معاشرے نو راضی کر دیاں اگر تیرے شب و روز تیری زندگی اختتام پذیر ہو گئی تیرے 50 60 70 سال 80 سال مکمل ہو گئے میرے رب نے قرآن دے اندر ایک نقشہ بیان کیتا ہے اللہ فرماتے نے مجرم بندے باغی بندے نافرمان بندے کل میری عدالت دے اندر پہنچن گے تے منو رب نو کی کہن گے ربنا ابصرنا وسمعنا فرجنا نعمل صالحا انا موقنون اور رو رو کیسن دنیا اندر بے جربا ایک واری من قرآن حدیث نبی دی تے کریے تابعہ
داری حکم ہو سی ہن دنیا اندر ہرگز مول نہ جانا وچ عذاب جہنم اندر تے دائم برا ٹکانا اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے یا ربی لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك اللهم انت الاول والآخر والظاہر والباطن اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا سبحان اللہ بکرۃ واصیلا اللهم انت المنان بدیع السماوات والارض ذو الجلال والاکرام یا حی یا قیوم برحمتک استغیث اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللہ تیرے نبی آدم نے پل کی تیتیا کہ ربنا ظلمنا انفسنا ساڑھے کول کروڑا جرم نے کروڑا عیب نے اللہ سے بھی اعتراف کر دے ربنا ظلمنا انفسنا وَإِن لَمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَلَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ ربنا آتِنَا فِي الدُّنْيَا حَسَنَةً وَفِي الْآخِرَةِ حَسَنَةً وَقِنَا عَذَابَ النَّارِ سونیا ربا ساڑھے سارے اندے کبیرہ سگرہ گناہ اپنی رحمت نہ معاف فرما اے اللہ سانو ہدایت والی ایمان والی زندگی عطا فرما ہر قسم دے ظلم تو باز رہن دی اللہ توفیق عطا فرما اے اللہ اس ظلم دا تعلق شرک نال ہوئے اللہ کسے دے نال ہوئے یا اپنی ذات دے نال ہوئے ہر ظلم تو اللہ سانو محفوظ فرما مالکہ جتنے بھی چھوٹے بڑے بیمار نے اللہ گھراں دے اندر نے ہسپتالاں دے اندر نہیں ہے اس وقت سفر چنے سونے ربا سارے بیماران مکمل شفاعت عطا فرما اے اللہ سیتاں دے دیپو تیرے کول نے دعاواں اللہ کروڑا دعا کھانے موجود نے شفاواں ساریاں تیرے کول نے اللہ سونیا ساڈے بیماراں نو شفا کاملہ عاجلہ عطا فرما اس مجلس دے اندر کوئی بیمار بیٹھا ہے یا انہاں دے نال کوئی عزیز و اقارب گھر دے اندر بیمار ہے اللہ صحت والی ایمان والی زندگی عطا فرما سونیا ربا جتنے بھی ساڈے عزیز و اقارب بڑے فوت ہو گئے نے اللہ بشری تقاضے جو غلطیاں لغزشاں نے معاف فرما کے اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغاں وچوں باغ بنا اللہم اغفر لنا وللمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات سونیا ربا ساڈے والدین تے رحم فرما رب ارحمہما کما ربیانی صغیرا جنہ دے والدین حیات نے اللہ عزت کندی توفیق عطا فرما جنہ دے فوت ہو گئے نے اللہ کریم انہاں دے حق دے اندر انہاں دیاں اولاداں دیاں دعاواں نو قبول و منظور فرما اے اللہ اے بھائی غلام مرتضی اے اللہ غلام مصطفیٰ صاحب نے اے اللہ رہائش نو مکمل کر کے اے دینی پروگرام دا انعقاد کیتا ہے اللہ خیر و برکت عطا فرما اے اللہ راحت سکون عطا فرما امن دا خیر دا برکت دا ذریعہ تے سبب بنا اے اللہ انہاں نعمتاں دے نال سانو ہدایت بھی عطا فرما انہاں نعمتاں دے نال ہر ظلم تو اللہ سانو محفوظ بھی فرما اللہم اغفر لنا قبل الموت سونے ربا ساڑا ساریاں دا سفر موت دی طرف جاری ہے اے اللہ تیرے علم چے سانو کوئی پتہ نہیں کہ کدوں موت دے بوئے چے داخل ہونا پہ جائے مگر ساڑی التجا ہے تیرے کمزور بندے اپنیاں کمزوریاں دے نال بادشاہاں طاقتاں والیا دعا کر دینے سانو ساریاں نو موت تو پہلے معاف فرما اللہم اغفر لنا قبل الموت
الموت ورحمنا عند الموت. مالکا جدوں جان نکلے جسم چو رحمت والا پیار والا اللہ ساڈے نال معاملہ فرما. ولا تعذبنا بعد الموت. اللہ اس دنیا تے آن دا بھی ٹائم مقرر ہے, جان دا بھی مقرر ہے, مگر جدوں ایتھوں چلیا جانا ہے اللہ آخرت دی زندگی نہیں ختم ہونے والی. اے اللہ موت تو بعد قبر دا معاملہ ہوئے, حشر دا معاملہ ہوئے, نامہ اعمال دے تقسیم دا معاملہ ہوئے, اللہ عہد کوثر تے جام پین دا معاملہ ہوئے, نامہ اعمال دے اندر اللہ نیکیاں تولن دا معاملہ ہے, پل صراط تو گزرن دا معاملہ ہے, جنت اور دوزخ دے فیصلے دا معاملہ ہے. اللہ سانو ہر عذاب تو محفوظ فرما. ولا تعاصبنا یوم القیامت. سونیا پاک پروردگارا جنیاں بھی زندگیاں لے کے تیرے بوئے تے آ جائیے اللہ ساڑھے کنو حساب و کتاب نہ فرمائی. انکا علا کل شیئن قدیر. اللہم اہدی قلبی. سونیا ربا ساڑھے دلانو ہدایت عطا فرما دے, انہا دلان دے اندر قرآن نماز شوق محبت نصیب فرما دے. گناہاں دے نال ظلم دے نال گندے ہو گئے نے اللہ, جو دیندارانو مذاق نے اج قرآن دا اثر موجود نہیں. پاک پروردگارا ساڑھے دلانو اے اللہ ہدایت عطا فرما دے, اے اللہ ساڑھیاں زبانانو ہدایت عطا فرما دے, سینیاں دے حسد بغض کینے نو دور فرما کے اللہ پیار محبت اللہ نصیب فرما دے. ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم. وصلی اللہ علی النبی.